حقیقت علی پیر سنیا دہے بلند وادنا سبحان اللہ ہاں در حقیقت علی پیر سنیا دہے در حقیقت علی پیر سنیا دہے در حقیقت علی پیر سنیا دہے شور جھوٹے مریدا مچایا ہے کیا در حسنین دا شیر دار ندا بابا حسنین دا شیر دار ندا لوگ تکیے دا الزام لایا ہے کیا در حقیقت علی پیر اور اس علی شخص دوزخ دا حقدار ہے اے جیا شخص دوزخ دا حقدار ہے اے سمردود دھرتی تے آیا ہے کیوں در حقیقت علی پیر سنیا دا ہے دوستو گل مکامنا چاہنا تو جو پرمیسو اے ملنگا پڑا